احمد شیر۔ نادیہ، دوآ بیگ تیار کر رکھے، کپڑے شپڑے سارے اوہدے پائے نیں؟ ہاں جی، ہو گئی۔ اچھا، بازاروں جیہڑی جیہڑی شے لین والی آ نا، او میں لے آندی اے۔ تے آ بیگ نکا وی لے آندا، ایہدے چ ہر شے پا لئی اے۔ چلو چنگا کیتا نے، باقی نا میں تہاڈی مکمل پیکنگ کر چھڈی اے۔ ابو کدے؟ پتہ نہیں، ابو باہر نکلے ہون۔ اور دوسرا اے مینوں دسو بھئی، جتی تاں کوئی نہیں چا کے لیاندی؟ او موچی نوں دے آیا میں، اتھوں جاندے اتھوں لے لیساں گیا۔ ہن ابو نوں پتہ وی آ بھئی میں جاونا تے کیہڑی پاسے نکل گیا۔ اچھا، ابو وی آؤ آئے کھلوتے نیں، باقی میں نا سچا ہے، توں سچا ہے۔ میری اولاد۔ اوراں ہویا۔ میں پتہ ای، ہک چھوہر فون کتی کریندا، میں کہ اتھوں دے حالات تے سنا۔ اس کی ہن حالات؟ چاچا بالکل حالات ٹھیک ہن، توں سچا ہے، حالات خراب ہوندے تے میں کوئی نہیں جاون دیونا۔ اے لا، سارا کجھ کر کے 8-9 لکھ روپیہ لا کے تے بیڑی بوڑ چ 8-9 لکھ دے اتے تیری جان نوں خطرہ ہویا تے میں 8-9 اے ابا، مینوں اے دسو بھئی اتھے کروڑاں لوگ بیٹھے نیں۔ ہک مینوں وچ اتھے جان دا خطرہ یا انہاں کروڑاں نوں ہی خطرہ؟ بڑیا کنجرا دی جنگ جو لگی ہوئی آئی۔ اوئے، جنگ صرف انہاں میزائل مینوں تک کے رکھنا، بھئی جیون خان دا پتر آمدا پیا تے اینوں او یار، اڈا دیو۔ او کدے چک شک کے لگ ہی جاندا ہے اللہ۔ ہاں، چک شک کے او آ وٹا جیہڑا ایدوں ایں لگ، چک کے تے ایدے آ کے لگ جاونا۔ تے ہک چھورا تینوں میں ہک گل، ہک تینوں مت دیواں۔ آئے اتھے جیہڑے نا انگریز منگریز دے چکر اے نہ کریں۔ تیری آ گھر بیوی ہے، تیری اچھی بیوی ہے۔ تے مڑ اتھے او ہن اے لا وہم وچ پا دیو سو، انگریزنی اتھے کہیں نہیں ہوندی، انگریزنی منگریزنی۔ ہاں جی۔ جیہڑا ساڈا کم ہے، اتھے کوئی انگریزنی نہیں ہوندی۔ ہلا؟ ہاں۔ نہیں۔ ساڈے کم دے وچ عورتاں دا بالکل دور دور تک کوئی تعلق نہیں ہے۔ احمد شیر، تسی نا پریشان نہ ہووو، مینوں تہاڈی ذات تے پورا بھروسہ ہے۔ تے نالے ابو ویسے وی مینوں پتہ ہے میرا گھر والا مینوں دھوکا نہیں دے سکدا۔ مینوں انہاں آپ میرے پورے خاندان وچوں ودھ کے لیا ہے تے میں ہرگز وی نہیں انہاں دے بارے چ غلط سوچ سکدی۔ میرا پتر، میں تاں پیو ہاں، میرا سمجھاون دا تاں حق بندا ہی ہے۔ ابو، تہاڈا بالکل حق بندا ہے اور تسی سمجھاؤ وی، میں نہیں آہندی پئی بھئی تسی نہ سمجھاؤ، لیکن تسی مینوں وہم وچ نہ پاؤ بھئی مینوں پچھے مڑ ٹینشن لگی رہے تے میں منجی تے پے رہواں ایندی ٹینشن وچ۔ 2 سال دی تے گل ہے، کوئی مسئلہ نہیں ہے۔ ایں جانا ہے تے ایں واپس۔ 2 سال میری واسطے پتہ ہی ہے کہ 100 سال دے برابر ہیں۔ اللہ خیر کرسی۔ مڑ اے دسو بھئی کس واسطے جاندے پئے ہیں؟ روزگار واسطے جاندے پئے ہیں۔ تے جدوں اللہ پاک روزگار چنگا دے چھڈیا، مڑ اتھے ہی کوئی نہ کوئی کم شروع کر دیساں گے۔ ضروری تے نہیں پردیس ہی کٹنا ہے ساری زندگی۔ آکھیا تاں تہانوں احمد شیر بھئی ضروری نہیں بھئی تسی پردیس وچ جاؤ۔ جیہڑا 8-9 لکھ ادے لایا نے، او 8-9 لکھ دا ایڈا سوہنا کاروبار اتھے بن جانا۔ نادیہ، 8-9 لکھ او مہینے چ نکل جاونا ہے اتھے۔ میرا پتر دا شوق وی ہے۔ میں وی آکھیا بھئی چلو ہک واری او جنے جیندیاں جیندیاں پورا کرن دیو سو۔ اچھا ٹھیک ہے، میں دعا ہر شے جتی دوئی کی جتی موچی نوں دے آیا پالش واسطے، تے گڈی والا جس لے آوے مینوں دسیا ہے، مڑ ٹائم ہویا کھلوتا ہے جاواں۔ تے فریش ہو جاؤ۔ موچی کول لے جاویں، مڑ تو ٹھیک ہے۔ جاندی ہے۔ تے مڑ چپل نال نہ جہاز تے چڑھ وگی۔ ابو، او تاں اللہ خیر کرے، ہن جاؤ ہے نو، اللہ پاک انہاں نوں خیر نال لے کے جاوے تے خیر نال لے کے آوے۔ باقی جیہڑا آہندے پئے نا، 2 سال ایں نکل جانے نو، اے انتظار جیہڑی ہوندی ہے نا، بہوں بری ہوندی ہے۔ ہن مینوں 2 سالاں دی انتظار رہنی ہے بھئی کدوں ختم ہوون تے کدوں احمد شیر واپس آون۔ او میرا پتر، تیرا تو شوہر ہے نا، میرا جگر دا ٹکڑا ہے۔ میں وی تاں ہاں تے سل رکھ کے گھلیندا پیا نا۔ چلو ابو کوئی نہیں، پتہ نہیں کتنیاں ہی ماواں دے لال تے بہناں دے بھرا پردیس کٹدے پئے نو اور پردیس وچ رہندے وی پئے نو۔ کوئی ایسے لوگ وی ہن باہرلے ملکاں وچ جیہڑے گئے ہن بیچارے اتھے ذلیل ہوندے پئے نو، انہاں نوں 2-2، 3-3 سال ہو گئے ہن، او دھکے کھاندے ودن تے ٹھڈے کھاندے ودن، انہاں نوں کاروبار کوئی نہیں لبھدا پیا، کم دھندا کوئی نہیں لبھدا پیا، لیکن او اپنے گھر نوں مڑ وی محفوظ رکھ کے ودے ہن، اپنے گھر دیاں نوں ٹینشن انہاں کدی نہیں دتی، پریشانی کدی نہیں دتی بھئی ساڈے گھر دے پریشان نہ ہوون ساڈے واسطے۔ تے انہاں دی تاں مڑ وی جیہڑا ہے جاندے نال، ماشاءاللہ، انہاں کم تے کھلو رہنا تے نوکری وی لگی ہوئی ہے، انجے سمجھو۔ دسنا تاں نہیں چاہیدا، تینوں دسیندا پیاں۔ مینوں وکھریاں لے گیا۔ تے مینوں آہدا رہیا، ابا، اے نونہہ وی آئی، دھی وی آئی، تے ایہدا جیہڑا ہے نا خیال رکھیں۔ اس آکھیا، کائی تکلیف اینوں نہ آوے نادیہ۔ ابو، تہانوں پتہ ہے بھئی میں تہاڈی ذات توں اگے وی فرق کدی نہیں کیتا۔ تہانوں میں سوہرا کدی وی نہیں سمجھیا، پیو ہی سمجھدی ہاں۔ اور انشاءاللہ تعالیٰ جے اگر میں تہاڈی عزت کردی ہاں نا، تے تہانوں وی میری عزت کرنی چاہیدی اور تسی میری عزت کردے وی ہو۔ تے باقی ایہہ ہے بھئی او جاندے پین تے ہن تسی میرا خیال رکھنا ہے، مطلب کہ مینوں کوئی دکھ تکلیف ہوندی ہے یا کوئی پریشانی بندی ہے، میں تہانوں دسنی ہے، ہور تاں مڑ دسن والا ہے کوئی نہ، اور تسی او دکھ سکھ وچ۔ توں مینوں ایہہ دس، پیواں والی کمی میں نہیں آون دیونی، ہیں؟ تے بھراواں والی کمی تینوں حیدر نہیں آون دیونی۔ بے شک ابو۔ انجے نا۔ او وی میرا دوویں سنگ موجود آں، اللہ دے بندے، تینوں کوئی تکلیف اساں کوئی آون دیونی؟ بالکل، بھاویں میرا بھرا عباس ہے وی، تہانوں پتہ ہے میں حیدر نوں زیادہ اہمیت دیندی ہاں۔ میں آہندی ہاں بھئی ایہہ میرا بھرا وی ہے تے دیر وی ہے۔ حیدر پڑھیا لکھیا ہے، اچھا ہے، سمجھدار چھوہر ہے۔ اچھا ابو، میں انہاں نوں کوئی روٹی شوٹی پچھ لواں۔ ہلا ٹھیک ہے میرے پتر۔ مڑ ایہہ نہ ہووے بھئی خالی پیٹ گھروں نکل جاون۔ ہوا تاں ہے کھلی کھلوتی۔ سکون ماحول ہے ویسے اتھے بہن دا۔ پانی دا گھٹ چا لئی آ۔ اچھا، کی ہویا جو اتنی تینوں پیاس اکو واری لگ گئی ہے؟ ویہنی تے پئی آں، دھمی گیا میں، قلعہ کسی دا کھٹ کے آیا بیٹھا۔ چلو شکر ہے۔ ایہہ دسو بھئی او تیری بہن تینوں فون کیتا ہے؟ تیرا جو بھنویا باہر جاندا پیا ہے، او وی 2 سالاں واسطے۔ بہن فون کیتا ہی سہی بھئی جھٹ آ جاؤ، جھٹ گزار جاؤ، رات رہ لو یا جو وی ہے، کھانا پینا کھا پی لو آ کے، اسی جو ہن جا رہیا میرا میاں صاحب، تے اس کوئی گل کیتی وی ہے؟ بس ایہہ چڑھا دی گلاں تیرے کول ہن۔ انہاں مینوں فون کیتا۔ ہاں۔ بھئی ہوراں دوویں جنے آ جاویا۔ اچھا، اچھا، ایہہ ہن اتوں لائیاں کریندا پیا بھئی جیہڑا نا سواݨی میری آکھسی بھئی بڑی میری تاں کوئی عزت ہے، میرے تاں بہناں بھرا میں توں پچھ کے ٹردے ہن، گل بات ساریاں صلاحاں کر کے ٹردے ہن۔ ہیں؟ باہروں بندہ اکے ہویا آوے نا، اگوں توں بیٹھی ہونی، نو متھے لگ جانی ہے۔ انہاں مینوں فون کیتا تے میں انہوں دعا وی دتی آ بھئی تسی وگ جاؤ تے میں رہیا واری پانی دی۔ تے میتھوں نہیں اپڑیندا پیا۔ میں تاں انہاں روکیا آپ۔ اچھا۔ ہاں، بس ساتھوں نہیں اپڑیندا۔ چلو، او وی کوئی نہیں مسئلہ، چلو آکھ وی لیا نے، شکر ہے کدے تینوں آکھ لیا نے۔ اونج لگدی نا بھئی جویں طرح نا او بھئی تیرے کول کوئی صلاح لیسن، کوئی گل کریسن۔ اگے کدی نہیں نے کیتی بھئی ہن انہاں کرنی آ۔ ایڈی سکی ہوئی ہے نا، ساڑ دیاں گلاں کیتی رکھیاں کرو۔ صحیح گل ہے، میں سکی ہوئی ہاں نا، تے بھنیا ہویا توں وی ہے، سمجھ آئی نا؟ میں تاں تڑکیندا جو ہاں دھپ تے، تے مڑ بجھنا ہی ہے میں۔ نہیں، او پانی دا گھٹ لکا چا مینوں۔ پانی میں لے آونی آں، تے جیہڑا نا گل سوچ سمجھ نال کیتی کر، ایڈا کھپن کھپان نہ کیتی رکھیا کر۔ پتہ ہے مینوں جتنے تیرے ویراگی ہن نا، بہناں بھرا، او سارا کوئی مینوں پتہ ہے۔ ہلا میری بہن ہے تے بھنویا نا۔ تینوں کیہڑی کاوڑ لگدی پئی ہے؟ میرے نال بونش بدھی کر، ہے نا؟ میرے نال بونش بازی کیتی کر۔ تینوں انہاں دے نال ساڑ کی؟ انہاں او جو ٹھرے ہن میرے کان، میں وی انہاں دے کان انج ہی ٹھرنا۔ تینوں وی آ اوتھے جاویا، گوشت انہاں پکاونا، بوٹی مینوں وی جوڑ جاوے، او تینوں نہیں لدھی۔ صحیح، تاں توں ہن کوئی ساڑ دی گلاں کرن لگی۔ میں اپنے پیکیاں تے وگ جاساں، انہاں تے جویں معلوم ہوندا کدی نہیں گوشت پکایا۔ ہلا ٹھیک ہے، پانی لے آ، مینوں تریہہ لگی ہوئی ہے۔ جا۔ پانی لے آ، پانی لے آ۔ ہر گل میرے تے ہی آندی ہے۔ اپنی بہن تے بھنوی آل تاں نوں جاندا کوئی گل کریندا۔ تو تین کسے دے ڈانگ مریندے نو۔ ابو ٹھیک ہے، میں نکلدا۔ اونے وی جانا، اتھے ہی تھوڑی بریک لانی ہے۔ ہاں، تے او میرے کول ڈرائیور مینوں فون کیتا ہے۔ ہاں، او کھالا راہ چ وگدا پیا ہے۔ تے او توں جی، میں رکھ آیا ڈگی دے وچ سامان دوسرا۔ تے او کھالا وڈا واندا پیا، تے میں کہیا اتھائیں کھلو بھائی، میں بھائی نوں موٹر سائیکل تے لے کے موٹر سائیکل تے لے کے وگ جا۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ ٹھیک ہے نادیہ۔ اللہ حافظ۔ او کوئی نہیں۔ بھائی، مینوں دے چھڈو، کجھ وی نہیں۔ دے چھڈ، نکا بھرا۔ ٹھیک ہے، انشاءاللہ میں پہنچ کے مڑ رابطہ کرساں گے۔ اچھا، ٹھیک ہے، اللہ پاک تہانوں خیر نال لے کے جاوے۔ تے حیدر، توں بھرا نوں اتھوں تسی گھرے رہو، مڑ میں موٹر سائیکل تے چھڈ آمنا، یا آ جاؤ، مڑ دو ہٹ کے رلے آمساں۔ نہیں، نہیں، نہ ذلیل کوئی نہ۔ لے کے آنا، بھرا نوں لئی جا توں، باک دور آ جاویں۔ چلو ٹھیک ہے۔ ایئرپورٹ تے کوئی نہیں جانا توں؟ او نہیں، نہیں، میں روکیا ہے، کائی نہیں لوڑ، ادوں مڑ گڈی والے اتھوں پراں نکل جاونا، مڑ ہورا کرایہ تے خرچہ تے جیڑا۔ چلو آ جاؤ فی الحال، کھالے تے کھلی۔ پتر، فون شون کیتے رکھیں تے پیو نال گل۔ ٹینشن نہ لو، میں ہر روز شامی فون کرساں۔ ٹھیک ہے میرے بچے، جس لے پہنچے نا، ہاں۔ اسے ویلے فون کرو۔ ٹھیک ہے۔ اللہ پاک خیر نال لے کے جاوے تہانوں تے خیر نال لے کے آوے۔ ابو، آ جاؤ، تہانوں روٹی دیواں، روٹی کھا لو۔ میرا دل کوئی نہیں۔ اینوں اک کسے منزل مقصود تے پہنچن دے، میں روٹی کھا لیساں۔ ہنے نال ٹینشن لے گئے ہو۔ تسی مینوں کی سنبھالنا ہے؟ تسی تاں آپ ہن ڈھٹھیاں لیکھے ہوئے پئے ہو، ٹائم نال ہی۔ خیر ہوسی، کھا لیساں۔ ابو، نہ پریشان ہووو۔ اگر تسی پریشان ہوئے نا احمد شیر واسطے، تے تہانوں ویکھ کے مڑ میں وی پریشان ہوساں۔ اس واسطے تسی جیہڑا ہے منہ نہ کر کے میرے سامنے۔ پتر، ساڈی نسل وچ کوئی نہ باہر گیا تے کوئی وی نہیں انج نکھڑ کے گیا تے مڑ اے۔ تے ابو، میری گل سنو، نکھڑ کے کوئی وی نہیں گیا تے چلو اے وگ گئے ہن تے تہاڈیاں دعاواں اوندے نال ہن، میریاں دعاواں اوندے نال ہن۔ اللہ پاک انہاں نوں خیر نال لے کے جاوے تے انہاں نوں خیر نال لے کے واپس آوے، سانوں دعا کرنی چاہیدی ہے۔ تے نالے کوئی نہیں احمد شیر انوکھا جاندا پیا۔ تہانوں میں اگے وی آکھیا بھئی اتھے کئی ماواں دے لال مجبوری تحت ودے ہوئے نو، تے اے وی مجبوری مگر ہی گیا ہے، اے کیہڑا شوق توں گیا ہے؟ تے نالے اللہ پاک ایہدی زندگی کرے۔ تہانوں کی لگدا پیا بھئی میں خوش بیٹھی ہاں؟ نہیں، نہیں، خوش۔ میں وی کوئی نہیں خوش ابو، لیکن اے ہے بھئی ہن مجبوری ہے۔ چلو مستقبل اوندا وی اچھا ہو جاسی، میرا وی مستقبل، اودوں حیدر دا، کیونکہ اس دا وی اس گھر شہر بنانا ہے۔ باقی کوئی جگہ شگہ لیساں ہے، شریک جیہڑے ہن انہاں دیاں گلاں تاں تسی سندے رہندے ہو۔ بلا ایندے دو ہٹے کٹے تے کی کردے ہن۔ کوئی نہیں، کرماں والا وگ نہیں گیا۔ انشاءاللہ کوئی انشاءاللہ تعالیٰ 2 سالاں دے وچ ساڈے حالات یا ساڈے جیہڑے شریک سانوں گلاں ماردے نیں، انشاءاللہ انہاں دا منہ بند ہو جاونا ہے۔ نالے اے تھوڑی گل ہے بھئی جیون دا پتر جی ہاں، باہر ہے۔ ایہہ تے گل ہے نا میرا پتر۔ یا جیون دا پتر باہر جاندا پیا ہے، کیڈی وڈی گل ہے ابو۔ اچھا ٹھیک ہے۔ ہن ٹینشن چھڈو۔ توں روٹی لا۔ میں روٹی لگی پئی، ٹرو تسی۔ اچھا، میں چل میرے پتر۔ مینوں پتہ ہے جیہڑیاں تسی دو ہنجو وہانیاں نا میرے سامنے وہا لویا۔ چلو۔ بہوں گرمی آ۔ ہاں زملی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ خیر ہے، بڑا خوش خوش ودا۔ بھائی ہن خوش ہی ہونا ہے، اگاں مال ہونا ہے بھائی میرے کول تے ہن عیاشیاں تے موجاں۔ صحیح ہو گیا، ٹوپی بڑی ماری ہے۔ توں لینی ہے؟ نہیں، رکھ کولے۔ لے کر لاواں۔ نہیں، نہیں، رکھ کولے۔ بھرا نوں چڑھا کے آمدا پیاں۔ اچھا۔ دبئی گیا ہے 2 سالاں واسطے۔ توں مینوں ایہہ دس بھئی بھرا جاون تے دکھ ہوندا ہے، توں خوشی خوشی ودا ہویا۔ یار، دکھ جیہڑا ہوندا نا، او اپنی جگہ تے، پر جیہڑا اودوں لکشمی اس گھلنی ہے نا، اوندی خوشی دا کوئی کنارہ نہیں۔ او تیرے پیو والی گھلنی ہے تے سوانی والی گھلنی۔ پیو میرا ان پڑھ ہے، سوانی جیہڑی ہے بھرجائی ہوئی ساڈی، اوہدی سوانی، اوہدا اکاؤنٹ شکاؤنٹ کوئی نہیں کھلا ہویا، اکاؤنٹ میرا کھلا ہویا۔ ظاہری گل، جیہڑے چار چھلڑ گھلدے نے میرے اکاؤنٹ which آونے۔ تے او اگاں ہن میری مرضی ہے، میں اگاں جیویں مینج کراں۔ صحیح ہے، گپلے مارنے نیں مطلب کہ۔ مڑ ہن توں گپلے سمجھے یا جو سمجھے۔ او شودا پردیس وچ محنت کرسی، توں اتھے عیش مرسیں۔ بڑیا مزمل، ایہہ کیہڑی گل ہے؟ توں اگوں مینوں سڑدا پیا ہے، ہور کائی گل نہیں۔ سڑدا نہیں پیا، تینوں گل سمجھیندا پیا۔ تے ہور کوئی نویں تازی؟ کوئی نہیں نویں تازی بابا، فی الحال تاں کائی نہیں۔ توں سنا؟ کوئی نہیں، بس ودے آں، ماڑے بندے آں، تہاڈے تے بھائی ہن چلو ٹوراں ہی وکھریاں نو۔ انج ہے بھائی، بھائی گیا ہے دبئی۔ اونج تاں اس مینوں آکھیا بھئی مینوں 2 سال لا کے آون دے تے تاں تینوں گھلیساں، لیکن ایہہ ہے بھئی او ہن میں نا دوبارہ ہوں راہ چ آکھیا ہے بھئی کوئی جگہ بناویں میرے واسطے وی۔ جے اگر میرے کن بن گئی تاں ٹھیک ہے، نہیں تاں میں تیری گل ٹرینا، تینوں باہر گھلوینا۔ صحیح۔ چار چھلڑ ارینج کر رکھ توں۔ چار چھلڑ تاں ارینج کیتے ہوئے نو، توں اس گل نوں چھڈو، پر اے جیہڑے ہاسے تیرے منہ تے ہن نا، میں چنگی طرح سمجھدا۔ مینوں وی پتہ توں جیہڑی گل توں ہسدا پیا ہے۔ ہاں۔ تے ایہو جی کوئی گل نہیں ہے، توں ذہن چ ایہو جی گندیاں گلاں کڈھ دے۔ میں جاندا تو اتھے مڑ میرے منہ چ کوئی نویاں نہ سنو۔ کوئی ایہو جی گل نہیں۔ او میرا گھر ہے، میرا پیو ہے، میری بھرجائی ہے تے میری ذمہ داری ہے۔ توں کوئی ایہو جی سوچ نہ رکھیں۔ بھرجائیاں لگدیاں نے انسان تے۔ باقی چلو، تیری مرضی دی گل ہے، ساڈا حق بندا تینوں سمجھانا۔ بھرجائیاں ماواں وی ہوندیاں نے، ایہہ وی گل ذہن وچ رکھیں۔ توں وڈا آیا، مینوں سمجھاون والا، اپنا پتہ کوئی نہیں۔ لا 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 لا۔ ہاں بھرجائی۔ کی گانے گاندا ہوندا ہے حیدر؟ ایویں بس، تسی کدھر جا رہے ہو؟ میں اوتھے باہر بہوں آں۔ ہاں، دھپ ہے، میں تاں تے تہانوں آکھاں بھئی باہر نہ نکلیا، ایویں تہاڈا رنگ خراب ہو جاسی گیا۔ نہیں۔ مڑ انج نا، بھائی ہوری اتھے کوئی نہیں تے مڑ ظاہری گل ہے، مڑ تہاڈی ذمہ داری تے سمجھو میرے سر تے ہی ہے نا۔ ہاں جی، بالکل، کیوں نہیں۔ بھرجائی، میں تہانوں اک ہور وی گل کرنی آ۔ بھائی چلے گئے نا باہر، تساں ایہہ اتھے کمی نہیں محسوس ہون دینی بھئی بھائی احمد شیر جیہڑا ہے او گھر ہے یا کوئی نہیں۔ تساں مینوں انجے سمجھنا بھئی ایہہ دوآ احمد شیر ہی ودا گھر دے وچ۔ ہاں، حیدر، اپنی اپنی ہر کسے دی جگہ ہوندی ہے۔ دوسرا ایہہ ہے کہ میرے دل وچ کوئی وی گل ہوئی یا میں کوئی چیز لینی دینی ہوئی تے میں تینوں ہی دسنا، ظاہری بات ہے۔ بھرجائی، میں ایہو تاں تہانوں آکھنا چاہندا، تساں ابو نوں نہیں دسنا۔ تہانوں کسے چیز دی ضرورت ہووے نا، بلا جھجک تساں مینوں سد مارنا، حیدر، آ فلانی چیز چاہیدی ہے، میں اس ٹائم حاضر۔ اچھا، ٹھیک ہو گیا، کوئی مسئلہ نہیں، کوئی پریشانی نہیں۔ باقی ابو کدے ہیں؟ ابو ہوری میرے خیال ہے باہر نکلے ہیں، شاید موٹر تے جگالی لاون گئے ہیں۔ اچھا، ٹھیک ہے۔ تے تسی کی شے کھانی، کش میں لے آواں تہاڈے واسطے؟ نہیں، میں روٹی کھادی ہے، تیری روٹی میں رکھی ہے۔ چلو، تے راتی کش پکانی ہے تے تہاڈی پسند دی میں لے آواں۔ نہیں، ابو ہوری چاول آہندے پئے ہن، تے شامی مڑ چاول بنا۔ تسی اپنا دسو نا، تہانوں کش پسند ہووے تاں۔ مینوں وی چاول ہی پسند ہن، تینوں پتہ تے ہے۔ چلو مڑ انج ہے، تہانوں ہن تاں پسند چکن والے، میں جانا چکن نپ کے لے آونا۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اللہ خیر تے بیڑے پار۔ السلام علیکم، کی حال ہے چاچا؟ وعلیکم السلام عباس پتر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر ہے؟ شکر ہے اللہ دا۔ ہن ہک گل دسو۔ پتر جو میرا 2 سال واسطے گیا ہے، تے بہن تینوں فون وی کیتا، تے کی بن گیا جناب مڑ تہانوں؟ چاچا، شرمندہ بڑا۔ اچھا۔ اصل میری آ واری۔ پانی دی، ایہا ہے نا؟ ہاں۔ اے پانی دی واری مڑ تینوں ساری زندگی نہ ہی لبھنی۔ تے بندہ ہور ہم کوئی نہ۔ آواں سر تے مڑ مڑ جاندا رہنا، انہاں ہک وار جاونا، مڑ ہٹ آونا، ہک وار جاونا، مڑ ہٹ آونا۔ بڑیا کی گل ہے۔ تیریاں گلاں بندیاں نو۔ تے میں تینوں اگے وی دسدا پیا، میں شرمندہ ہاں اس گل توں، میں آونا میرا لازمی آ ایتھے۔ تے نادیہ کدے؟ نادیہ وی آ جاندی اے، تے شیزہ کائے نہیں آئی؟ نہیں، ہن طبیعت خراب آ تے او گھرے۔ ہلا؟ ہاں۔ تیری پانی دی واری آئی، اس وقت طبیعت خراب آئی۔ او انہوں لے کے آ جاساں، خیر ہے۔ کوئی گل نہیں اللہ دے بندیا، کیونکہ اس ویلے نادیہ نوں سنبھالن والا اس ویلے کوئی نہ آئی، کیونکہ احمد شیر جاندا پیا آئی۔ تے نادیہ دھی دا اتنا منہ بھیڑا آئی نا۔ چلو توں ہوویں آ، شیزہ ہووے آ، اس نوں کوئی السلام علیکم بھائی۔ وعلیکم۔ کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پانی شانی پیواواں؟ نہیں، کوئی نہیں، بس اتنے۔ اے تسی مینوں دسو بھائی، بھئی تھانوں جو فون کیتا بھئی تسی آنا ہے میاں بیوی دوواں رل کے، تے آیا ہی کوئی نہ۔ میں اتنی انتظار کیتی، احمد شیر ہے تاں اس وی تھانوں فون کیتا، اس وی تہاڈی انتظار کیتی۔ کی احمد شیر نالوں زیادہ کم عزیز ہن یا میرے نالوں؟ والے بندہ میں لدھا کوئی نہ یار۔ تے پانی دی واری آ تے مینوں او بننی پے گئی ہے۔ پتر سوانی روک لیو سوس بھائی، چلو ہک رے نہ جا۔ چاچا، نہیں، ایہو جی گل ہو۔ اس کیوں روکنا مینوں؟ نہیں، ایں تاں خیر کوئی نہیں، میرا بھرا، ابو تھلے لگا ہویا آندے۔ بہرحال اے ہے کہ انسان دیاں سو مجبوریاں ہوندیاں۔ ظاہری بات ہے، ہن میں شادی شدہ ہاں، میرے پیکے گھر وچ کوئی مسئلہ مسائل بندا ہے تے میں نہیں اپڑ سکدی سوہریاں دی وجہ نال، تے اوندا کی مطلب ہے بھئی تھلے میں تاں کوئی نہیں نا لگی۔ میرا پتر دس، میرا پتر جاوے، تیرا شوہر جاوے، تے توں فون کریں تے اے نہ آوے، اے ہو سکدا؟ او چاچا، جس ہن آیا نا، اسی دو دے پہلے تے تیرے کول آ جساں گے۔ او مڑ دے۔ بھائی، او تاں جگ جوندیاں دے میلے ہن۔ جی ہاں جی۔ اللہ پاک انہاں نوں خیر نال لے کے آوے۔ باقی اے ہے کہ 2 سال بہت زیادہ ٹائم ہوندا ہے، پتہ نہیں کہیں مرنا ہے تے کہیں جینا ہے تے کی ہونا ہے۔ میرے کول پچھ ڈٹھی، 2 سال بہت ٹائم ہوندا۔ خیر ہے چاچا۔ تے اے دسو بھائی، بھرجائی کیوں نہیں آئی؟ اوندی طبیعت خراب جی آ تے۔ خیر تے آ، اوندی طبیعت نوں کی ہویا؟ تاں بلڈ گھٹے ہویا میں۔ تے اونوں لئی آؤ آ نال، ڈاکٹر آ، اوندے کول چیک کروا لویے آ۔ اودا گھٹے ہویا کوئی نہیں ہونا، اودا ودھے ہویا ہونا نے، جیڑھی اوندی طبیعت ہے۔ او تاں مڑ چاچا چیک کریساں تے گل بنسی، میں کہ پہلے میں تو بہن کول ہوئی آواں نا۔ تے مڑ اونوں دوائی چیک کروایا کرو۔ اچھا والا۔ میری بہن ٹھیک رہی ہے؟ ہاں جی، میں چھوہرے کو روٹی شوٹی دا انتظام کر، میں کش لیم نا، حیدر ہے کوئی نہ؟ حیدر ابو بھانے گیا ہویا ہے، او تسی چاول نہ آکھے۔ ہاں، ہاں۔ چلو مڑ کھا کے جاویں روٹی شوٹی۔ اچھا، لوڑ تک آئی نہ۔ نہیں، روٹی شوٹی کھا کے جاویں، ہن ایاں کیڑا بہن۔ چھڈ چاچا، اونوں میں دو گلاں بہن نال کران دے۔ سا ڈنگ ہو گیا۔ کیڑیاں گلاں بہن نال کرن والیاں راہندیاں؟ کسے گل دی کوئی تکلیف تینوں؟ نہیں بھائی۔ کوئی پریشانی؟ کسے قسم دی کوئی پریشانی نہیں۔ تے کملی جی، اتھے روح نہ لگے تے دو دے اُدے آ گئی کر، او وی گھر تے آندا نہیں۔ بھائی، بالکل میرا گھر ہے، مینوں پتہ ہے میرا پیکا گھر ہے۔ بہرحال اے ہے بھئی میں بہت زیادہ خوش ہاں اپنے سسرال وچ۔ ابو ہوراں وی کدی نہیں فرق کیتا، حیدر وی کدی نہیں فرق کیتا۔ اسی ترائے ممبر آں گھر دے، تے اسی اک دوسرے دے صلاح مشورے نال ہی ٹردے آں، صلاح مشورے نال ہی کم کردے آں، جیہڑا وی کریے۔ تے پچھے ایہہ ہے بھئی، میں نہیں چاہندی بھئی میں تیرے گھر آواں تے میری وجہ نال بھرجائی میری تینوں کوئی گل کرے۔ کردی تاں نہیں اوہ، مینوں پتہ ہے، لیکن تینوں پتہ ہے بھئی جس ٹائم انسان چینج ہوون تے آوے نا، اس ٹائم ایویں سکنٹ لگدے آ نو۔ تے بھالی اس کیوں کرنیاں تیرے نال؟ او نہیں، نالے سانوں کائی لوڑ نہیں، ساڈے کول تے نالے ویسے وی تہانوں پتہ ہے، میں اگے وی احمد شیر دی اجازت نال ہی ٹردی ہاں۔ تے انہاں نال وی میری گل ایویں تھوڑی جہی ہوئی آ، ماشاءاللہ پہنچ گئے نے، اللہ دا شکر ہے، الحمدللہ۔ ہاں جی۔ پچھے ہے بھئی کوئی کمی نہیں کسے چیز دی۔ کیوں آ پیو نوں بیٹھا تے اس توں پچھ کے آ گئی گھر، حیدر نوں آکھیا چھڈ آ دو دے۔ او نہیں، ساڈے کول نہیں عباس ٹائم نکلدا، اللہ دے بندے۔ نہیں بھائی، میں ضرور اوساں، کیوں نہیں آونا۔ تے باقی میں نا چاہ تہاڈے واسطے بنا لواں۔ ابو، تسی بہو۔ ٹھیک ہے میرا پتر، توں چاہ بنا۔ تے کیوں کہنا چاچا بھئی اوہدے کائی نہیں لوڑ؟ اوہدا گلہ الہامہ بندا ہے اللہ دے بندیا، اس فون کیتا ہے، تیرا تاں حق بندا ہے نا، توں تاں بھرا ایں اوہدا، تاں تینوں فون کیتا ہے نا۔ چاچا، تیری گل ٹھیک ہے، میں مندا بھئی میرے کول غلطی ہو گئی ہے، پر ہن ایں تاں نہ مینوں شرمندہ کیتی رکھو۔ ہلا چلو ٹھیک ہے، تے ہن ایہو جیہاں غلطیاں جیہڑیاں نا، ایہہ مڑ بھیناں دے دل تے بندہ، ایہہ لکھی جاندیاں نے غلطیاں ایہو جیہاں۔ چلو ٹھیک ہے، اگاں ایہہ لو۔ پتہ نہیں بھرجائی صاحبہ کدھر گئی ہے، موبائل تاں اتھے پیا اس۔ ویسے یار مینوں سمجھ نہیں آندی کیویں میں دل دی گل بھرجائی نال کراں، ہمت نہیں ہوندی پئی۔ ہک دل آہندا ہے بھئی کھل کے گل کر چھڈنا بھئی بھرجائی میں تینوں پسند کردا، لیکن میں نا اگوں اگر اس the reaction بڑا غلط جیہا ہویا، خدا نہ خواستہ میرے منہ تے چاٹ مار دیوے یا بھائی نوں فون چا کرے، تے میرے تاں بھانڈے گھروں باہر ہو جانے ہن۔ سکیم کیہڑی لاواں؟ چلو، کوشش کر کے ویہنا۔ آپوں تاں بھرجائی نوں آونی کائے نہیں بھئی ایہہ حیدر جو میری اتنی کردا ہے، میری پسند دی چیزاں لیا کے مینوں دیندا ہے، میرے حالی اوہ چیز منہ وچ ہوندی ہے تے ایہہ پہلے لے کے اگوں آیا کھلا ہوندا ہے۔ اوہنوں آپوں سوچنا چاہیدا بھئی حیدر اتنی میری کیوں کر رہیا ہے۔ گل کر کے ویہنا بھلا کی رسپونڈ کردی ہے بھرجائی۔ یہ ہویا نا بھین والے، ہیں، نہ مینوں دسیا، نہ پچھیا۔ ظاہری گل ہے، انہاں گلاں کرنیاں ہوندیاں نا میرے بارے، تاں ہی کر کے اوہ مینوں آ گئے۔ کنیوں پچھے لگی رہی ساری انہاں دے بارے۔ تے ظاہری گل ہے، جدوں مینوں پتہ ہی نہیں ہوندا، ہیں جناب، اور بھین وال کس ٹائم جا رہے نے، کس ٹائم آ رہے نے، ہیں؟ میں سوانی ہاں تیری؟ میرے نال کوئی نہیں کوئی گل بات کرنی ہوندی؟ تے میں چنگا کرنا جیہڑا تیتھوں پچھ کے نہیں جاندا بھین والوں۔ ہاں۔ توں کرنی ہوندیاں کدتیاں۔ اچھا، تے کلا جاونا تیرا صحیح ہوندا؟ ہاں، تے کلا جاونا صحیح ہے۔ صحیح ہے۔ اوتھے توں نشانبر کرنا ہوندا جا۔ ظاہری گل ہے نا، کیونکہ میں نال جاندی، اوتھے میرے سامنے تاں گلاں ہونیاں کوئی نہ، جیہڑیاں تہاڈیاں چوری وچ ہونیاں نا، ہیں؟ سبحان اللہ۔ گلے گمازیاں، او نادیہ نوں تاں ہور کم ہی کوئی نہیں، گلے گمازیاں توں علاوہ۔ او شیزہ دے بارے تاں اوہنوں بھرجائی ایں کریندی ہے، بھرجائی ایں کریندی ہے، اوہنوں ہور کوئی کم ہے؟ او کملیے، اس تاں پتہ ہی کی آکھیا، جاندے اس تیرا پہلے پچھیا۔ تے بھرجائی کائے نوں نال لیاندی؟ تے میں آکھیا انہاں بلڈ گھٹیا ہویا، طبیعت خراب آ، تاں توں نہیں او آئی۔ صحیح، صحیح، صحیح۔ صحیح بلڈ دی گل کیتی ہے۔ پتہ ہی، اوتھے جا کے پچھتاوا ہویا۔ کیہڑی گل دا؟ جیہڑا میں اوہدے نام گیا۔ آ میں ایں معلوم ہویا جویں احمد شیر ہن اتھوں انہاں دے کولوں نکلیا۔ اچھا، اچھا، اچھا۔ تے وگ جاویں آ، جویں ہن چوری وگ گیا، اوداں ہی وگ جاویں آ۔ ایڈی تے کوئی نہ گل۔ اس تیاں دی وجہ توں نام گیا، توں اتھے کڑکار گھتنا۔ ہاں، صحیح گل ہے۔ او میں ہی کڑکار گھتیندی ودی ہونی نا ہر گل تے۔ توں منحوسیت پھیلاونی آ اتھے۔ بھئی او جاندا پیا باہر، تے توں کڑکار گھتنا تے ہٹ کے تے۔ بہرکیف، ایہہ گل ہوندی ہے کہ کسے نوں بندہ نا پچھ دس لیندا، سمجھ آئی نا؟ تے جیہڑے چوری گلگلے پکیندے ودے آ نا، پلا جویں وی پکدا ودے نا، پک کے اگوں ہی آوندا، سمجھ آئی نا؟ ہلا ٹھیک ہے، توں تاں کھپدیاں ہی رہنا انہاں دے بارے، لیکن اس دے ذہن وچ کائی نہیں تیرے بارے، کائی غلط گل وی۔ کائی غلط گل وی کائی نہیں۔ ویلیاں گلاں۔ او غلط گل کی مطلب، صاف ظاہر پیا معلوم ہوندا ہے۔ میرے جاون نال تاں کوئی دقت ہوندی ہے نا، تے تاں پر او تاں مینوں لے نہیں گیا۔ ظاہری گل ہے نا، اپنی او بھین دے کول گیا ہوسی، دکھڑے سکھڑے دیاں کر آیا ہوسی، ہیں؟ او ظاہری گل ہے نا، او مینوں نہیں جاون دیندا نا اوہدے پیکے۔ جے میں وگ جاواں دیہاڑی ادھی واسطے تاں انہاں نوں فرق پے جاندا ہے۔ آپ بھاویں جویں مرضی جاندا رہوے۔ بیٹھی تے ہے بھرجائی، گل کر کے ویہنا۔ ابو وی کوئی نہیں ودا۔ ویہنے کی ری ایکشن دیندی ہے۔ کی بنیا نے؟ حیدر، کیویں عجیب جیہی تیری بانی آ۔ نہ توں مینوں آکھیا بھئی بھرجائی پراں ہو جاؤ، تے نہ ہی توں مینوں ایہہ آکھیا بھئی جیہڑا ہے میں آ گیا یا کوئی گل یا کوئی بات۔ انہاں پروں او ڈائمنڈ جی ترٹی ہوئی ہے نا، مڑ میں تاں تانوں آکھیا کوئی نہیں۔ بہرحال، میرا تاں تراہ کڈھ چھڑیا ہے نا۔ ہلا کوئی نہیں، ہور بن جاسی گا، تراہ دا کیہڑا ہے؟ ہاں، حکم کر، خیر تے ہے، سب ٹھیک تے ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ ویسے بھرجائی دل کیتا ہے، تسی کلے بیٹھے ہو، تہاڈے نال جا کے کوئی گپ ہی لا لواں۔ گپ لا لواں؟ اگے تاں توں میرے نال کدی نہیں گپاں لائیاں، اج ایڈی کیہڑی خاص گپ ہے جیہڑی؟ شاید موقع کوئی نہیں لگا تاں توں۔ کی مطلب موقع کوئی نہیں لگا؟ او اونوں چھڈو۔ اونوں چھڈو۔ اچھا، آپس دی گل ہے بھرجائی۔ بھائی، تانوں میں کدی بھائی دی کمی محسوس ہون دتی؟ کی مطلب بھائی دی کمی محسوس؟ نہیں، مطلب انج ہے نا بھائی، بھائی ودا ہووے آ تے تسی جو چیز منگو آ، تانوں اسے ٹائم لیان دیندے آن۔ تہاڈی ہر خواہش پوری کردے آن، مطلب ہر چیز دا خیال رکھدے آن۔ ہاں، بالکل۔ تے ہن او کوئی نہیں ہے۔ تے تہاڈی او ساری ضروریات میں پوریاں کردا۔ تسی جو چیز آہندے ہو، میں ٹائم توں پہلے تانوں لیا کے دینا۔ مطلب میرا ایہہ آکھن دا مطلب ہے۔ تیرا فرض بندا ہے کیونکہ توں اوندا چھوٹا بھائی ہے تے میرے وی بھائیاں دی جگہ تے ہے۔ نالے ویسے وی اگر ابو ہک ٹائم تے نہیں ودے تے جو میں ابو ہوراں نوں آکھنا بھئی ابو جی آ لیا دیو چیز، او نہیں ودے تے تینوں میں آکھنا تے توں میری او پوری وی کردا ہے۔ تے باقی رہ گئی گل آمد شیر دی کہ انہاں دی مینوں کمی، کمی تاں انہاں دی اس گھر وچ ہے، مینوں محسوس ہوندی پئی ہے۔ جیہڑی انہاں دی جگہ ہے، او توں نوں لے سکدا، تے جیہڑی تیری جگہ ہے، او نہیں لے سکدے۔ مطلب کہ میں جو کجھ کریندا یا تہاڈی خدمت کردا، اس دا کوئی صلہ ہی نہیں ہے۔ کیوں؟ صلہ ماں باپ اپنی اولاد نوں دیندا ہے، کیوں نہیں دیندا؟ اولاد اچھا کر رہی ہووے تے ماں باپ شاباش دیندا ہے اپنی اولاد نوں۔ تسی کیہدے ماں پیو دی گل کردے ہو؟ میں تیری گل کردی پئی ہاں، وڈیاں بھرجائیاں ماواں ہی ہوندیاں۔ نہیں بھرجائی، ایویں گلاں بنیاں ہوندیاں نوں۔ ہور وی سارے ریلیشن ہوندے ہن۔ ہور وی سارے ریلیشن ہوندے نیں، کی مطلب؟ ہاں، مطلب، حیدر، مینوں کنفیوز نہ کر، تے نالے گل جیہڑی ہے نا، گھما پھرا کے نہ کر۔ جیہڑی گل کرنا چاہندا ہے، واضح گل کر، مینوں وی سمجھ آوے تیری تے تینوں میری سمجھ آوے۔ جدوں بھائی دا رشتہ ہون لگا ہے نا تہاڈے نال، اس توں پہلے میں تہانوں ویکھیا ہی اک واری۔ ہاں۔ مینوں تسی بہوں اچھے لگے آ۔ اچھے لگے آ؟ ہاں جی۔ مطلب اک نا جیویں، میری گل دا غلط نہیں سمجھنا، مطلب اک جیویں چیز اک دل وچ بہہ جاندی ہے، مینوں تسی بہوں بھا گئے آ۔ او تاں مڑ قسمت وچ آہی بھئی تہاڈا بھائی نال ہو جاونا ہی، او ہو گیا۔ تے انج ہے بھئی حالی تائیں تے بھائی نوں اتنا عرصہ کوئی نہیں ہویا، تے انہاں تے 2 سال اتھے گزارنے ہن۔ ہن ظاہری گل ہے، ہر عورت جیہڑی ہے، اس دی ضروری تاں نہیں ہوندا بھئی کھاون پیون یا ایہہ چیزاں ضروریات ہوندیاں نا۔ عورت دیاں ہور وی تاں سارے ضرورتاں ہوندیاں ہن نا۔ تے بھرجائی، تہانوں میں سدھی گل کراں۔ مینوں تسی چنگے لگدے ہو۔ کی بکواس کردا پیا توں؟ میں تیری چبل چبل سندی پئی ہاں۔ چپ کر کے، ایندا مطلب ایہہ ہے بھئی تیرے منہ وچ جو وی آوے، توں بولی جاویں۔ نہیں، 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 بھرجائی، اونج تہانوں گل توں میرا ہتھ پھدیا کیہڑی وجہ توں ہے؟ کیوں پھدیا؟ میں لاوارث ہاں؟ میرے تاں توں میں ہتھ کیوں توں میرا ہتھ پھدے؟ کی ایہہ چھوٹے دیر یا وڈے جیٹھ جیہڑے ہوندے نیں، او بھرجائیاں دا ہتھ پھدے نیں، اچھی نیت نال پھدے نیں؟ حیدر، توں جیہڑی نیت نال میرا ہتھ پھدیا ہے، مینوں واضح نظر آ رہیا ہے۔ اور جیہڑیاں توں ایہہ گھما پھرا کے گلاں کیتیاں نا، میں ایڈی کاکی تے کملی نہیں، میں پڑھی لکھی وی ہاں، میں جاہل نہیں ہاں بھئی مینوں سمجھ نہ آوے تیری گل دی۔ بھرجائی، ایہو جہی کوئی گل نہیں۔ تیری بانی توں ہی مینوں پتہ لگ گیا کہ تیری بانی غلط آ۔ جیویں حیدر توں اگے آ کے میرے کول بہندا ہے، میری اجازت توں علاوہ توں میری منجی تے کدی نہ بیٹھا۔ تے اج توں میری اجازت لینا وی گوارا نہیں کیتی۔ تسی گل نوں غلط رنگ نہ دیو۔ حیدر، میری گل سن، تیری مہربانی ہے، ایتھوں نا دفع ہو جا میریاں نظراں دے سامنے۔ مینوں تاں اس چھوہر دی سمجھ نہیں آئی۔ پہلے تاں میں سمجھدی رہی ہاں بھئی ایہہ میرے نال مذاق کردا پیا ہے، لیکن اس میرا ہتھ پھڑ لیا ہے۔ تے میں ہرگز نہیں برداشت کر سکدی بھئی میرے کی گل ہے پترو، کیوں کاوڑی کھلوتی ہیں؟ کی گل ہے؟ گل تینوں دسن لگا میرا پیو، مینوں تے شرم آندی پئی ہے، میرا ضمیر اجازت ہی نہیں دیندا پیا میں تینوں گل دساں۔ کی میرا پتر، کی گل ہے؟ مینوں سمجھ میری گل سنو، احمد شیر نال میں گل کسے قسم دی کوئی نہیں کرنی، لیکن ایہہ ہے، میں اوہنوں آپے دس لیساں جو وی دسنا ہویا۔ تہانوں میں نہیں دس سکدی تے نہ میں کوئی دسنا ہے، تے نہ میرے کول کوئی گل پچھیا ہے پے۔ باقی اس گھر دے وچ نا میں ہن نہیں رہ سکدی، تے نہ میں اس گھر دے وچ ہن رہنا ہے۔ میں اپنے گھر والے نوں دس لیساں تے اوہدے نال گل کر لیساں۔ میرا گھر والا جتنی دیر واپس نہیں آندا اس گھر وچ، اتنی دیر میں اپنے بھرا دے بوہے تے رہنا ہے۔ خبردار کوئی بندہ مینوں لین آوے یا کوئی بندہ میرے نال گل کرے۔ اک منٹ میرا پتر، توں تے میں ایہو جہی کدی نہ اکھ میرے والے ویکھی جیہڑی توں اج ویہدی پئی ہے۔ تے ایہو جہی میرا پیو، مینوں ایہہ دسو، تیری کیسی تربیت ہے اپنی اولاد دی؟ توں کیسی تربیت اپنی اولاد دی کیتی ہوئی ہے؟ تیری اولاد اتنی گندی تے اتنی گھٹیا کیسے ہو سکدی ہے؟ میری اولاد تے گندی اولاد؟ تیری اولاد تے گندی اولاد۔ احمد شیر تاں تیرا اپنا لگدا ہے، حیدر مینوں تیرا لگدا ہی نہیں، تے نہ ہی تیری تربیت اوہدی لگدی ہے جیہڑی توں کیتی ہوئی ہے اس دی۔ احمد شیر وی تاں ہے نا، احمد شیر تاں کدی نہیں کسے ولوں ویکھیا، احمد شیر دے دل وچ تاں کدی نہیں آیا بھئی میں اپنی بیوی توں علاوہ کسے ایری گیری ولوں ویکھاں یا ایری گیری تے لائناں ماراں۔ تیرا حیدر پتر جیہڑا ہے، اس میرا اج ہتھ پھدیا ہے اور مینوں اپنے دل دی گل دسی سو، اظہار کیتا سو بھئی میں تینوں پسند کردا ہوں پہلے دے توں، لیکن بدقسمتی دے نال میرے بھرا نال تیرا رشتہ ہو گیا تے میں چپ ہو گیا ہوں۔ اس توں چپ ہویا ہوں بھئی توں اسے گھر وچ ہی آنا ہے۔ میرے پتر، ہولے بول۔ ہن تاں بولن واسطے کجھ رہیا ہی نہیں۔ ریلیکس، ریلیکس، ریلیکس۔ ہولی بول میرا پتر، میں سارا مسئلہ ٹھیک کر لینا، میں پچھ لینا۔ کی ٹھیک کرنا ہے توں؟ اگر ایہی گل میرے شوہر احمد شیر تیکر اپڑ جاوے، تے کی توں اوہنوں چپ کرا لیسیں یا اوہ چپ ہو جاسی بھئی میں اپنی بیوی دی ذمہ داری اپنے پیو دے کندھیاں تے پا کے آیا ہوں، لیکن میرے پیو تاں فرض ہی نہیں اپنا نبھایا پیو ہوون دا، تے نہ میرے پیو میرا لحاظ کیتا ہے۔ اک منٹ میرا پتر، 2 سال دی گل ہے، جتن تائیں احمد شیر نہیں نا آندا۔ اگے سوہنا، 2 سالاں بعد۔ میں حیدر نوں گھروں کڈھ دے، میرے کیوں توں حیدر نوں گھروں کڈھدا ہے؟ میں کون ہوندی ہاں تینوں آکھن والی بھئی حیدر نوں گھروں کڈھ؟ میرے پیکے ہن، میرا ماڑا یا چنگا بھرا ہے، اللہ پاک اس دی زندگی کرے، او میرا ٹکر چا سکدا ہے اور مینوں کھوا وی سکدا ہے، میرے خواہشاں، کپڑا، جتی، ایہہ وہ سب کچھ پورا کر سکدا ہے۔ سمجھ آئی نا؟ ہن میں اس گھر وچ اودوں ہی آنا ہے جدوں احمد شیر آیا۔ نادیہ۔ جیون، ایہہ کی ہو گیا؟ حیدر تے بھرجائی دا ہتھ؟ نہیں، نہیں، نہیں۔ نہیں نادیہ، تینوں کوئی غلط فہمی ہوئی ہے۔ پر نادیہ اگے تے زندگی چ میرے نال ایہو جہی گل نہیں کیتی، تے زندگی چ میرے اگوں ایہو جہی نظر اس ڈٹھیاں کدی نہ ہن، جیہڑیاں اس اج ویکھیاں۔ ٹھیک ہے حیدر، جے اگر حیدر توں ایہہ کم کیتا ہے، تے اپنے پیو نوں وی توں نہیں جاندا۔ میں او کرساں جیہڑے اج تائیں کسے پیو پتر نال نہ کیتی ہوسی۔